سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے اندے نال کون رلے اندے نال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے اندے نال کون رلے اندے نال اندہ حسن و جمال مثل بے مثال کون ملے اندے نال کون رلے اندے نال اندے حسن و جمال جس دا جمال نہیں اس بے مثال دی کوئی ملدی مثال نہیں اس بے مثال دی کوئی ملدی مثال نہیں ہوندی انگلی تے اٹھے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے اندے نال کنڈے چاون ہس کے اٹاوے سونا دشمنا دیاں نوی او چادری پواوے سونا دشمنا دیاں نوی او چادری پواوے سونا ہوندی شان بلے بلے ہوندے نال کون ملے ہوندے نال کون رلے ہوندے نال فوز و فلاح دیا سد سد سدائی دے پتھر زمانہ مارے سونا کو دعائی دے پتھر زمانہ مارے سونا کو دعائی دے سونا کریم المزاج کرے دلوں تیراج کون ملے اندے نال کون رلے اندے نال آج جناب والا میں تینوں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کی شان چند بیان چند اشار پڑھنے نے ذرا غور نال توجہ دینی ہے تو سامیں میں نے توجہ نال سناواں گا مزہ تک آئے گا جب تسی میرے لیے موڑ بنایا میرا سنن دے پھر مزہ آئے گا علی حیدر قرار علی حیدر قرار علی حیدر قرار سونا شیر سی جلا راجا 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 مدنی تیار نل پیار کر لے آجا مدنی تیار نل پیار کر لے علی یار غم خار علی یار غم خار نالے ساتھ من تھا راجا راجا مدنی تیار نل پیار کر لے ہجرت راتی نبی تے سپہ گیا صد ہرون وانگو آقا سیے کہہ گیا صد ہرون وانگو آقا سیے کہہ گیا کتا نبی نل پیار کتا نبی نل پیار جن جان دیتی وار آجا ہوئی آجا دل تو نوندے تو نثار کر لے او ظاہرہ دا خامد او ظاہرہ دا خامد تے بابا حسین دا نبی دا دمار سن سید کنین دا نبی دا دمار سن سید کنین دا جیڑا علمی دا ہے یار جیڑا علمی دا ہے یار میرا یوں نہیں دا پار آجا ہوئی آجا میرا تمہیں اپنا پار کر لے فقیران آئے صدا کر چلے کہ میاں جی خوش رہو ہم دعا کر چلے